تو معزز سامعین، اللہ تعالیٰ کے محبوب دے ہک فرامین، آپ دا ہک ارشاد، اس دے اندر بے شمار جڑے ہیں نا جی حکمت موجود ہیں، بے شمار سبق موجود ہیں، اس دے اندر بے شمار انسان واسطے نصیحت موجود ہیں۔ اگر اسی اللہ تعالیٰ دے محبوب دے دور مبارک دے اندر چلے جائیے کہ حضور دے دور دے وچ جڑے لوگن جڑے آپ دے تیار کیتے ہوئے لوگن یا جڑے آپ دے کول تعلیم حاصل کر رہے ہیں، آپ دے کول تربیت حاصل کر رہے ہیں، انہاں دی زندگی دا کے معمول ہے، انہاں دی زندگی دے وچ جڑا کھانے پینے دا شیڈول ہے یا کھانے پینے دا جڑا طریقہ کار ہے وہ کس قسم دا طریقہ کار ہے۔ ایک حدیث مبارکہ اللہ تعالیٰ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی جڑا نا جی زندگی دے وچ موجود جڑے آپ دے اصحابن، آپ دے شاگردن، آپ کو پڑھنے والے لوگن، انہاں دے متعلق ایک بڑی خوبصورت حدیث طیبہ حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک نو روایت کر دیں۔ آپ ارشاد فرمانے کہ جس وقت اللہ تعالیٰ دے محبوب نماز پڑھانے ہیں تو آپ دی نماز دے اندر اس جماعت دے اندر کچھ ایسے لوگ بھی موجود ہونے ہیں کہ جڑے دوران قیام بھوک دی وجہ تو زمین تے گر پونے ہیں، بھوک دی وجہ تو زمین تے ڈھا وینے ہیں، یعنی انہوں دی خوراک اتنی کم ہوندی ہے، انہوں دا کھانا اتنا کم ہوندا ہے۔ اے جڑا اشارہ ہے اے اصحاب صفہ دی طرف اشارہ ہے۔ اصحاب صفہ حضور دے او صحابی جڑے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو علم دی روشنی حاصل کر رہے ہیں، جڑے اللہ تعالیٰ دے نبی کو تربیت حاصل کر رہے ہیں، او اتھے مدینہ شریف دے وچ رہ کے تعلیم حاصل کر دیاں، علم حاصل کر دیاں، اتھے وہ رہنے ہیں، انہوں نے متعلق ارشاد ہو رہا، اے حدیث پاک بیان ہو رہی کہ نماز دے اندر جماعت پڑھ دیاں دوران قیام و گر وینیاں تے جڑے اتھے عرابی لوگ موجود ہونے ہیں، جڑے انپڑھ ہونے ہیں، دور دراز تو مختلف قسم دے دیہاتاں چو لوگ اتھے آنے ہیں آکے نماز پڑھ دیاں، وہ جس وقت دے دیاں تو وہ انہوں نے دیاں بھئی یہ پاگل ہیں، یہ مجنو ہیں، لیکن جس وقت اللہ تعالیٰ دے محبوب آپ سلام پھیر دیاں، سلام پھیر کے آپ انہاں دی طرف مخاطب ہونے ہیں جڑے گرن والے لوگ ہونے ہیں، حضور ارشاد فرمانے ہیں انہاں نو کہ اگر توان اس گل دا پتہ لگ ونجے کہ توارا بھوک دی وجہ تو نماز دے وچ گر ونجنا اے اللہ تعالیٰ دے نزدیک اس دا کتنا مقام ہے، اگر توان اس گل دا پتہ لگ ونجے تو تسی اے پسند کر سو کہ اسا ہور زیادہ فاقے کریے اور اسی ہور زیادہ حاجت مند ہو ونیے۔ ٹھیک ہے جی، اے نہیں کہ اللہ تعالیٰ دے محبوب نے انہوں نے جھنک چھوڑیا کہ بھائی تسی روٹی کیوں نہ کھان دے، یا انہوں نے جھنک چھوڑیا کہ بھائی تو اپنی صحت دا خیال رکھنا چاہیے۔ صحت دا سب تو بڑا جڑا خیال ہے اللہ تعالیٰ دے محبوب دے انہاں فرامین دے مطابق صحت دا جڑا سب تو بڑا خیال ہے وہ یہ خیال ہے کہ انسان اپنے پیٹ نو تھوڑا جہا ریسٹ بھی دے وے۔ ٹھیک ہے جی، انسان نو کدی کدی فاقہ بھی کرنا چاہیے، جان بوجھ کے کدی کدی روٹی چھوڑ دینی چاہیے کہ یار آج ایک ٹائم دی میں روٹی نہ کھاندا تاکہ اس پیٹ نو کچھ ریسٹ آوے۔ اللہ تعالیٰ دے جڑے محبوب آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑی تربیت ہے، آپ دے جڑے فرامین ہیں، آپ دی جڑی نصیحت ہے اور آپ دے جڑے اصحاب ہیں، انہاں دا جڑا طریقہ کار ہے، انہاں دے طریقہ کار دے ہوتے عمل بھی ہو ویسی اور انسان دی جڑی صحت ہے وہ بھی بہتری دی طرف رواں دوا ہو ویسی۔